شکرانہ جڑا وہ تواڈے سامنے قانونی گلاں تو ہو رہا ان جڑا اللہ تعالیٰ نے آکھا مسکین دا کھانا بیٹھے جے تسی جے تے 100 روپیے تو گھٹ تسی 2 وقت کتے روٹی کھا سکتے ہیں چاجی چلو امیراں والی نہ کھاؤ غریباں والی کھا لو تے پھر تسی بھی دے دو 10-15 روپیے جڑے مولویاں نے دسنے تے جے اللہ تو ڈرنا تے انہیں تے دیو نہ جنہیں اللہ کھانا مسکین دا دیو ہاں جنہیں تو بیچارہ عید اگنو من طواف اج دے دن تے انہوں گلیاں پھر تو بچاؤ اج بھی منگتے پھر تو تہاڈا کہدا اسلام ہے تہاڈی مسلمانوں دی کہدی بادشاہی اتنا دے دیو ماڑے بندے نہ ہی دیو تد بھی کوئی نہیں ہوتا بیچارے تنگ ہے جڑے دے سکتے ہو 100 تو تھلے نہ ڈگو یہ بھی جے اللہ قبول کر لے ورنہ 100 بھی اس زمانے ہے شاید کوئی نہیں اللہ صلی علیہ ہور کسی لکھیا جڑا بچہ جے دنیا تے نہیں آیا مگر اپنی ماں دے پیٹ چ وہ صدقہ فطر دینا چاہیے کہ نہیں حکم نہیں دین دا حکم نہیں مگر نیک لوگوں دا حال ویکھ لو تے حضرت عثمان عبداللہ بن عمر جیسے اس بچے دا بھی دیندے سی بے جان تے اودے جی ہے نا سانوں اللہ تعالیٰ نے دینا ہی دینا یہ ہے نیکاں دیاں گلاں جڑے نیکی چگے ودھدے تے جنہاں جان چھڑونی انہاں تے چنگیاں پلیاں نہیں دینا اللہ ہی ہدایت دے اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منهم والاموات ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون بجلی دا بھی کوئی کرو کہ ہے